کہندا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ یار ڈبلنگ تھوڑی جی اور کٹا دیو تاکہ آواز دی نا آواز زیادہ پھیل دی پی آواز ہے کتھے بھائی ابو بکر کتھے نے ذرا تھوڑی جی ڈبلنگ اللہ جزائے خیر دے بہترین آواز بس ڈبلنگ تھوڑی جی کٹا دیو اللہ تو جزائے خیر دے غور کرنا تسی میرے والے توجہ رکھنی آمینہ دے لال علیہ السلام دی محبت جس نبی نے سانو اینیاں محبتاں دسیاں نے اس نبی دا حق بندا ہے کہ اس نبی نال محبتاں کیتیاں جان آمینہ دے لال علیہ السلام دے صحابہ اکرام او سن جڑے کل تک اے بکریاں دے آیاڑی سن کل تک اپنی ہم بیٹیاں نو زندہ دفن کرن والے سن نہ تہذیب دا پتہ نہ تمدن دا پتہ نہ معاملات دا پتہ نہ عبادات دا پتہ نہ اعتقادات دا پتہ نہ ریاضات دا پتہ نہ زندگی موت دے نہ قبر و حشر دے معاملات دا پتہ یہ تے کورے جاہل سن کورے جاہل سن میں قربان جاواں میرے مصطفیٰ نال انہاں نے محبتاں پا لیاں نے تے پھر کیسیاں محبتاں پائیاں نے بلال کولیاں تے لیٹ کے بھی محبت رسول دے ترانے پڑھ رہا ہے بلال کولیاں تے لیٹ کے بھی آہد آہدیاں صداواں بلند کر رہا ہے خبیب سولیاں تے چڑھ کے بھی کہہ رہا ہے میرے نبی دے ترانے پڑھ رہا ہے میں قربان جاواں صحابہ چوں 1,44,000 صحابہ نے کچے پکے دے ساتھیوں تے 10,000 دیاں قبراں صرف مدینے اندر نے کنیاں صرف 10,000 ان سوال ہے نا کتھے سن سارے محبت رسول چھے اپنے آپ نو فنا کر کے دنیا دیو پھیل گئے رسول اللہ دے سے پیغام میں محبت نو انہوں نے پہنچایا تے اسی اپنے پنڈ جو باہر نہیں نکل سکے اپنے خاندان سے نہیں نکل سکے رشتہ داراں سے نہیں نکل سکے وگرنہ بلال نو کیڑی لوڑ سی کلمہ پڑھ لیا سی بیٹھا رہندا چپ کر کے نبی علیہ السلام نے کلمے دا پیغام پہنچا دیتا سی سکون نہ بیٹھے رہندے انیاں ماراں وطن چھڈن دی اولاد چھڈن دی کی ضرورت سی او کل تک دے دشمناں دے دلاں چ محبت نو انج پایا کہ جڑے دشمن سن آج جو ایسے دوست بنے نے وہ آندا یار اے میرے 2 باغ نے ایک تو رکھ لے دو جاندہ ہے میں بیوی نو طلاق دے دینا عدت پوری ہو جائے گی تو ادنا شادی کر لے یہ جیسی 5 منٹ پانی دین واسطے تیار نہیں ہے واری دا تے محبت رسول دے دعوے نے وہ کیسی زندگی ہے کہ جتھے صرف خالی نعرے نے وہ آندہ ہے اے محبت انجی ہونا ہے ابا یہ محبت بڑی تو آڑے نار تے ابا جی نے آکھیا اچھا پتر ہے تے سردی دی راہ سی تے انہاں پتر پانی دے دے کیوں کاری صاحب تے انہاں ابا جی محبت بڑی ہے پر پانی دینا کسی اور کو مگوا لو ساڑی محبت رسول اللہ دی ذات نہ لیا محبت بڑی ہے سال بعد عشق دے نعرے بڑے نے مسیتے اللہ سانو سمجھ نصیب فرمائے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اور صحابہ اکرام دیاں میرے نبی نال محبتاں کیسیاں محبتاں نے غور کرنا سیدنا حبیب انصاری رضی اللہ تعالی تسی نا متوجہ نہیں ہوندے پہ میرے والے میں توڑے نال چند منٹ گفتگو کرنی ہے جو تسی توجہ کیتی تے ٹھیک ہے نہیں تو میں قاری صاحب بھی ٹائم دے دینا توجہ چٹ سنا دیاں کہ قاری صاحب ٹائم دے دئیے میں یہی تو انج نہ مہمان ساڈے آئے نے
تسی توجہ کرو چلو میں تسی مینوں ویکھیا میں تانوں ویکھیا تے بر الفاظ جڑے نے نا اے شاید تسی قاری صاحب کولوں ہی سنتے رہندے ہو تو میں ذرا او بوٹا ایک ہی ہوندا ہے بوٹا ایک ہی ہوندا ہے دین دا بوٹا بھی ایک ہی ہے نا تے پھل اونوں لگا ہوندا ہے اکو بوٹے تے کئی قسم دے ذائقے بن جاندے نے ہاں جی ہے نا قرآن و حدیث بھی یہی معاملہ غور کرنا ذرا آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے صحابہ اکرام میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال کیویں محبتاں کر دے کیویں پیار کر دے سیدنا حبیب انصاری نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بعد نا مسلمہ کذاب نے نا نبوت دا دعویٰ کر دیتا ہے اور اج بھی نبوت دا مسئلہ اٹھیا ہے نا اللہ پاک وقت قاضی القضاء نو ہدایت نصیب فرمائے اسی دی مسلمانیت شک نہیں کر دے لیکن اے آ کہ انج دے فیصلے علماء نال مشاورت کر لینی چاہیے پوچھ دس لینا چاہیے اس واسطے جیڑا منصب تے آ جاندا ہوندا میرے تو وڈا سیاںا ہی کوئی نہیں غور کرنا ذرا آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام انجنا میرے نبی بیٹھے نے تے زمین نو کرید رہنے زمین نو کرید رہنے مسلمہ آ گیا آندا ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو بس نہ لکھ دے کہ میں تیرے تو بعد نائب ہواں گا میں نائب نبی ہواں گا تے تواڈی زندگی چ میں تانوں نبی وی مننا میں تواڈی نبوت تے ایمان وی لے آنا تے میرے مرشد کریم انج بیٹھے نے حضور نے سر چکیا تے آپ نے انج تیلا اٹھایا آپ فرماندے نے مسلمان تو نبوت آنا ہے میں تینوں ایک تیلا بھی دین واسطے تیار نہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اے ہن محبتاں دا کہ سلسلہ شروع ہون لگا ہے میرے نبی اے پیغام دے کے چلے گئے نے صحابہ نے اس پیغام نو سینے چ بٹھا لے آئے فقط چل دیاں سیدنا حضرت حبیب انصاری نا مسلمہ دے علاقے اندر چلے گئے نے مسلمہ نے نبی ہون دا اعلان کر دیتا ہے تے میرے پاک پیغمبر دا پروانہ انہاں دے ہتھی چڑھ گیا ہے تے انجنا حبیب نو بٹھایا ہے پہلے لالچ پیسے دا دیتا جاندا ہے پہلے لالچ جناب جڑا عورت دا لالچ دیتا جاندا ہے حضرت حبیب کسے لالچ نہیں آئے اے نبی دے دیوانے سن نبی دے پروانے سن میں قربان جاواں حضور علیہ الصلوۃ والسلام دے پروانے تے دیوانے نا انج حبیب بیٹھے نے تے اے مسلمہ کہن لگا آندا اچھا میں کون ہاں مینوں دس تے صحیح نا یعنی مینوں نبی سمجھنا ہے کہ نہیں سمجھنا ہن ویکھنا محبتاں دی انتہا ہون لگی ہے ہن ویکھنا وفاواں دی انتہا ہون لگی ہے حضرت حبیب انصاری نا گل سندے نے تے انج بیٹھے نے جویں بندہ کنا تو بولائے تے منہوں بول ہی نہیں سکدا اے مسلمہ پھر آندا ہے تے جاندے نا چودھری بندہ ہوئے او دے کول بندہ نہ بولے تے پھر غصہ تے آندا ہے نا او سردار سی نال نبوت دا دعویٰ کرن والا سی تے انہیں جدوں پھر دوبارہ پوچھیا نا تے حضرت حبیب فرماندے نے اے کان سندے نہیں اے زبان بول دی نہیں مینوں نہیں پتا تو کون ہے تے آندا اے دسنا محمد کون ہے تے محبت انج حبیب دی بار آئی فرماندے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد الرسول اللہ میں گواہی دینا میرے مصطفیٰ میرے کریم میرے مصطفیٰ ساڈے نبی نے کہن لگا ایدا ہاتھ کٹ دیو نا ہاتھ کٹ دیتا جاندا ہے آندا ہے دس میں کون ہاں تے حبیب پھر چپ نے پھر خاموش نے پھر وہی جواب آیا ہے خاموشی نال خاموشی دی ایک زبان ہوندی ہے نا کہ وہی جواب آیا ہے آندا ہے دوجا ہاتھ کٹ دیو نا کچے پکے دے ذاتیو گل کرنا سوکھی ہے گل سنانا سوکھی ہے میں قربان جاواں میرے نبی دا پروانہ تے دیوانہ ہیں جنا بازو بھی کٹ دیتے گئے نے تے اے جناب انہاں دے پیر بھی کٹ دیتے گئے نے سوال ہویا اے دسنا محمد کون نے تے پھر زبان حبیب دی چلی حبیب پھر متوجہ ہوئے یارو سوچو تے صحیح نا ہاتھ کٹے ہون پیر کٹے ہون تے پھر بھی کہہ رہا ہونا شہاد اللہ
الہ الا اللہ واشہد ان محمد الرسول اللہ۔ پھر بھی محبت رسول دے ترانے ہون، پھر بھی محبت رسول دا پرچار ہوئے۔ او میرے نبی دے پروانے، اور ٹھڈوں پوکھے تے پیروں ننگے، تن دوالے لیران، اور نال نبی دے نس دے جاون، کرن جنگ شریران۔ بھوک لگے تے پتر درختاں، توڑ شتابی کھاؤں دے، جس دم ویندے چہرہ نبی دا، تے فاقے یاد نہ آؤں دے۔ محبت رسول جو غرق ہو گئے، محبت رسول چ انہاں اپنے آپ نو مٹا لیا ہے۔ میں قربان جاواں کائنات دے امام جناب محمد